لہروں کو پال سکتا ہے شراب دشت جو سمندر میں ڈال سکتا ہے. جو اپنی پیاس سے ذہن اگلے دو مصرے بڑے قیمتی مصرے. جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے شراب دشت جو سمندر میں ڈال سکتا ہے. کہا حسین نے میں کل علم اسے دوں گا جو بغیر بازوؤں کے پرچم سنبھال سکتا ہے. بازوؤں کے پرچم سنبھال سکتا ہے. بابا جی میں آہستہ آہستہ شروع ہویا ہوں. ایک لفظ ہے لفظ فدق. بابا جی یہ فدق بھی لوگ پڑھتے ہیں فدق بھی پڑھتے ہیں. اس بحث اچ نہیں جاؤنا لفظ تو میں ٹھیک ہے علاقے کے اعتبار سے لوگ پڑھتے ہیں اتنے اعتراض کوئی. یہ فدق ہے کیا؟ حکم کی تعمیل میں 6 مصرے پڑھ کر قصیدہ شروع کروں. یہ فدق کیا ہے؟ کیا کسی چھوٹے سے باغ کو فدق کہتے ہیں؟ چلو کسی عالم دین تے سوال نہیں کرنا, کسی ذاکر تے سوال نہیں کرنا. چل دے ایک مقام تے 7ویں امام دا دور. ایک درود پڑھو نا پاک دی ذات تے. ہارون رشید حرامی نے سارے آپ کو بیشتے 7ویں امام نو دربار اچ بلایا. بادشاہ تخت تے تشریف فرما کہ سجے پاسے نال کھلو. سرکار میں نے اس وجہ سے آپ کو اس وقت دربار میں یاد کیا ہے, آپ مجھے باغ فدق کا حدود اربع بتائیے. میں ایک ایک اینٹ ماپ کر آپ کو باغ فدق واپس کر کے اپنے بڑوں کی غلطی کا ازالہ کرنا چاہتا ہوں. جلال چاکر تم اس لائق ہو جو کاظم کو فدق ادا کر سکتے ہو؟ تم اس لائق ہو جو کاظم کو فدق ادا کر سکتے ہو؟ سرکار بتائیے تو صحیح. جلالت تاثرات امام دے چہرے تے نمودار. آواز دے کے دن پہلے اپنے جملے کو درست کرو. کسی چھوٹے سے باغ کو فدق نہیں کہتے بلکہ تصور میں نہ آنے والی جاگیر کو فدق کہتے ہیں. چونکہ بیوی پاک دی عظمت واسطے فضیلت واسطے شہادت پاک واسطے یہ دن منائے. چلو میں بھی تھوڑا جا حصہ شامل کر لوں. تھوڑا میرے قریب آ جاؤ بیٹا. آپ ذرا تھوڑے تھوڑے ہو جانا تاکہ پچھلے آنے لے آرام سے. کسی چھوٹے سے باغ کو فدق نہیں کہتے بلکہ تصور میں نہ آنے والی جاگیر کو فدق کہتے. میں کہ ذرا موسم سردید ہے کہ مجمع اس پوزیشن جاوے میں قصیدہ شروع کر. چلو بکل نہ کھلی ہاتھ تے کھل جانے. کہ آپس دی گل ہے جے بکل وجی رہے تے ہاتھ نہیں کھل دے. جڑے ہاتھ اتنے نہیں کھل دے وہ کمینے دے محتاج رہندے. جو زبان یہاں پہ بولتی ہے اس پہ کوئی بیماری نہیں آ سکتی. اگر محمد کے ہاتھ تے پتھر بول سکتے تو محمد دی بیٹی دی عظمت تے گونگے کی میں نہیں بول سکتے. بولو تو یہ زبانہ سلامت ہے. بڑی روحانیت بڑی قبولیت والی مجلس. اگلے جملے 6 مصرے تے قصیدہ شروع. اچھا سرکار ٹھیک ہے جاگیر ہی ہوگی لیکن جاگیر کی بھی 4 سرحدیں تو ہوتی ہیں. کئی بندے ان دے ہوندے جنہاں دی گل مکدی ہے. اسے کہ سرکار اس کا بھی مشرق مغرب شمال جنوب تو ہوگا
आवाज दे के देना, अगर सुनने की सलाहियत अव्वल तो रख सकते ही नहीं, अगर सुनना चाहते हो तो गौर से सुनो। जन्नत के 7 दर्जात हैं, चौथे दर्जे का नाम है जन्नत अदन। फदक की पहली सरहद को अदन कहते हैं। फदक की पहली सरहद को अदन कहते हैं। फदक की दूसरी सरहद है मराकश। फदक की तीसरी सरहद है समरकंद। फदक की चौथी सरहद है अर्मीनिया का समंदर। काम क्या करने लगा सरकार, इसका मतलब ये हुआ कि अल्लाह की पूरी कायनात आपकी दादी सैयदा की जागीर है। हल्का जा तबस्सुम इमाम दिलवा हस्बी अल्लाह अल्हम्दुलिल्लाह। सरकार अभी मेरी समझ में नहीं आ रही कि फदक का हदूद अरबा क्या है। जलाल चाकदन फदक में बैठे फदक के वारिस से पूछते हो फदक में क्या है। भाईजान जहां बैठे थे वहां उस शहर को बगदाद कहते हैं। कल आज तक जो सुनी मदीने की निस्बत ना कोई बाग आई मदीने जिसनों फदक आ। बुजुर्गों बिहारुल अनवार 7वीं जिल्द अहवाले इमाम मूसा काज़िम अलैहिस्सलाम, ये रिवायत में किताब से पढ़ रहा हूँ। सरकार फरमाने लगे फदक में बैठे, फदक के वारिस से पूछते हो फदक में क्या है। सुनो फदक का हदूद अरबा कलम की सोचों से मावरा है। सुनो फदक का हदूद अरबा कलम की सोचों से मावरा है। फदक को सुनते ही मर न जाना, फदक से जन्नत का रास्ता है। चौथे मिसरे गौर करना, फदक को सुनते ही मर न जाना, फदक से जन्नत का रास्ता है। मुनव्वरा भी मुकर्रमा भी फदक के रकबा में करबला है। मुनव्वरा भी मुकर्रमा भी, मदीना भी मक्का भी, मुनव्वरा भी मुकर्रमा भी फदक के रकबा में करबला है। फदक के गासिब की नस्ल से हो, कभी फदक ना लौटा सकोगे। 1000 सालों का सफर कर लो, फदक से बाहर न जा सको। तो जी काफी सारे अहकामात जितनी मैं तामील कर सकिया कोशिश तुसा करनी है कि दो में कम ऐसा करना है भी ऐसा करना है भी ऐसा महसूस नहीं फरमाना, क्योंकि आदत होगी ना पढ़ नाले तो सुन नाले ये मुकम्मल ठीक होवे तो जाकर मुकम्मल ठीक, ये ठीक होवे तो तुसी मुकम्मल ठीक। चलो किसी वजह तो ये ठीक ना होवे, साह ते ठीक है, वो तुहाडे भी ठीक है, साडे भी ठीक। किस अजमत दी मालिक के मुर्शदात अल्लाह दी पूरी कायनात विच जिस मस्तूर नू जहेज विच अली दे फजाइल अता होवन उस मखदूमा नू बतूल आखदे। लो जी बीबी दी अजमत दा एक पंजाबी जुबान दा कसीदा बाजमात सलवात पढ़ो सारे हजरात। इस नालों बुलंद आवाज नाल सलवात। ईमान है सारा उनका ईमान ज़हरा है, अली ईमान है सारा उनका ईमान ज़हरा है, अली ईमान है सारा उनका ईमान ज़हरा है।
ज़हरा है रिसालत ते इमामत विच इदा हिस्सा भी वखरा है मोहम्मद आख देने के मेरा कुरान ज़हरा है हाथ बुलंद करके नारे हैदरी तीजा नारे हैदरी तीजा नारे हैदरी चौथा नारे हैदरी जरब गदीरी नारे हैदरी बाबा जी असी प्यार करिए न करिए उन्होंने दी सिर्फ तो सनाए फर्क नहीं आ सकता मैं उन्होंने बंदे दा पुत्र आखदा ही नहीं जिन्हों इन्हां दे घर दी तमीज ना हो एक कुत्ता भौंकिया कुछ अरसा पहले बीबी दी इस्मत दियां गल्लां शुरू कर दी अपनी शक्ल वेख जिस दी इस्मत अंबिया मुकम्मल नहीं जान सकते तो कौन होए बीबी दी अजमत ते गुफ्तगू करने वाला आखिरी बंदे तक मैं पहला मिसरा आकर लगा बाबा जी दुआ फरमाऊं कि सजमती मालिक के मुर्सदा दी तो आप पता लग जैसे पहले मिसरे तक गौर करना है शेर तक क्या कर लगा उंदी इस्मत नुकी हतरा जेड़ी खुद मुस्तफा होवे बहुत रूहानियत वाली महफिल अगर सारे अंदर दिल होवे तो शेर मुकम्मल सुनो ना कि सजमती मालिक के मुर्सदा दी एक मैं कठ की बात कर ले ये भी कठ है भाई होसी बेजागम शाह दे घर कठ होया केड़ी गल दा कठ हुसैन दी मजलिस वास्ते कठ होया मैं एक मुताहिर कठ की बात कर ताहिर वो होता है जो खुद पाक हो मुताहिर वो होता है जो किसी को पाक भी कर सके एक मुताहिर कठ की बात कर लगा शेर को क्या कर लगा उंदी इस्मत नुकी हतरा जेड़ी खुद मुस्तफा होवे उंदी इस्मत नुकी हतरा जेड़ी खुद मुस्तफा होवे जिथे बैजान पंजतन ते उते दी किसा होवे जिथे बैजान पंजतन ते उते दी किसा होवे ते फिर जबरील आदा है सारे ही मोहम्मद ने जिथे ना दी महफिल है उथे निगरान ज़हरा है आली आली बहुत मेहरबानी बहुत नवाजिश अच्छा बात इतनी है भाई जेड़े कम से कम शादीशुदा बैठे ज़ौजा नूं बड़ा फख्र होंदा बीवी नूं बड़ा नाज होंदा कि मेरा शौहर बड़ा बड़ा अफसर लग गया मेरा शौहर पाकां दा बड़ा बड़ा मंदा खान है साड़ियां भी घर वालियां फख्र करदियां बस साडे शौहर नूं अल्लाह ने इतना मर्तबा अता किया सारे मर्तबे एक पासे मैं अली दी जुत्ती तो कुर्बान कर छोड़ा मैं मोहम्मद की बेटी दी नालैन तो कुर्बान कर छोड़ा मैं पहला मिसरा के लगा कोई अजीब जे रुख तू बड़े सादे जे जैन बेटा लफ्ज है और समझ आने वाले लफ्ज आखिरी बंद तो कोलस मेरा जाया न कर सो कि सजमती मालिक मुर्सदा दी शेर तो क्या के लगा हे खुश किस्मत दा शौहर जो लड़दा है मैदाना विच बहुत रूहानी तली महफिल शेर मुकम्मल हो सी ते बड़ा लुत्फ सदर शाह जी आखिरी जो मिसरा है ना उसके अंदर मैंने एक लफ्ज इस्तेमाल किया दिफा पंजाबी ज़बान मैं विलायत दे दिफा की बात कर लगा हर मकाम ते विलायत में दिफा की जरूरत महसूस हुई क्योंकि हक भी मौजूद है ते बातिल भी मौजूद है हुसैन मौजूद सामने यजीद भी खलोता आखिरी बंद तक मेरा जमीन तर मजे शेर और कहना चाहना हे खुश किस्मत दा शौहर जो लड़दा है मैदाना विच हे खुश किस्मत दा शौहर जो लड़दा है मैदाना विच खुद तकदीर दी मलका इंदी इज्जत जहाना विच तकदीर दी मलका इंदी इज्जत जहाना विच इदे बारे खुदा दा सच्ची दी मोहम्मद दी दिफा होवे विलायत दा उठे इमरान ज़हरा है
جی ایک دو قصیدے میں اور پڑھ لیں. پنجابی زبان کا ایک میں مصرع استعمال کیتا ہے. ملازم شاہ جی میں غرض نہیں کہ کوئی مصرع چاہ کے کتنے استعمال کر دے. میری زندگی دا مقصد ہے ذکر حسین لکھنا، ذکر حسین پڑھنا. مینوں دنیا دے دوسرے کماں دی کوئی ہوش نہیں. من ہوش ہے تے ممبر دی تے ذکر دی. ٹھیک ہے، میں نہیں پتا بھئی یہ جڑے لفظ میں استعمال کیتے ہیں یہ کنے کتھے استعمال کیتے. مجھے تو اتنا معلوم ہے کہ ہر مثبت لفظ کو اللہ نے ان کی شان میں نازل فرمایا. بہت ہی پیارا جا ماحول ہے اور یقیناً ایک عرصے تو تسی میرے نال پیار پہ کر دیو. تواڈے ایڈے ایڈے سن اگوں تواڈے انہاں دے بھی ایڈے ایڈے ہو گئے. تقریباً 24-25 سال ہو گئے نہیں اس علاقے چ پڑھ دے. 32 سالاں دی سروس چوں میں 24-25 سال تواڈے علاقے میں دیتا. اور یہ تواڈا پیار ہے، تواڈا خلوص ہے، تواڈی عقیدت کہ میں بھی سلامت ہاں کہ تسی بھی سلامت. بادشاہ فرماتے ہیں کہ اگر تمہارے دلوں میں ہماری مودت نقش ہوگی تو ہم سے ملاقات تک تمہارے چہرے تبدیل نہیں ہو سکتے. بہت مہربانی. لو جی میں جملہ استعمال کیتا ہے، کیا بات ہے جدی، کیا بات پوچھنا چاہیے بھی. میں بار بار جو آکھا کیا بات ہے جدی کیا بات ہے تے کدی کیا بات. جدی ہے بات میں وہ دی گل کر لگا. میں علی دی ولایت پڑھ لگا. باجماعت صلوات پڑھو نا سارے حضرات لوگ. اس نالوں ایک بلند آواز نال صلوات. کیا بات ہے جدی کیا بات ہے، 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 کیا بات ہے جدی کیا بات ہے. جگتے او پاک علی دی ذات ہے، کیا بات ہے جدی کیا بات ہے. جگتے او پاک علی دی ذات ہے، کیا بات ہے جدی کیا بات ہے. جگتے او پاک علی دی ذات ہے، کیا بات ہے جدی کیا بات ہے. جگتے او پاک علی دی ذات ہے. کوئی ہستی بھی یہ جئی ہوئی نہیں، ساری دنیا چ علی جگہ کوئی نہیں. کوئی ہستی بھی یہ جئی ہوئی نہیں، ساری دنیا چ علی جگہ کوئی نہیں. اللہ دا ہے ہاتھ میرا مولا علی، جدی مٹھی وچ بند ساری کائنات ہے. کیا بات ہے. کیا بات کیا بات. مالک تم سلامت رکھے. کچھ ایسے مصرے ہوندن جڑے ذاکر دی شکل یاد رہے نا، مصرے یاد رہے. کیوں میں آکھیا کیا بات ہے جدی کیا بات ہے. جگتے ہو پاک علی دی ذات. علی پڑھنا بھی آسان نہیں، علی لکھنا بھی آسان نہیں، علی سوچنا بھی آسان نہیں. علی نو پڑھن واسطے لکھن واسطے یا مصطفیٰ ہوئے یا کبریا ہوئے. لیکن جتنی اوقات جتنی بساط اس کے مطابق میں علی دی ولایت پڑھ لگا. جس اس مقام تشریف فرماؤ شیخ اور کہنا چاہنا ہر نبی دے در اتے آگے منگدا، اے دے قدماں دے تھلے جہان چلدا. ہر نبی دے در اتے آگے منگدا، اے دے قدماں دے تھلے جہان چلدا. اے دی اکھیاں چوں دنیا نو رب تکدا، اے حسن دے ملک دا واحد خدا. اے ہسیا تے فلک تے دن چڑھیا، ایندی زلفاں چوں رب نے بنائی رات ہے. کیا بات ہے. ہاتھ بلند کر کے نعرہ حیدری. ایک شعر مزید سنو. ایک نا اعلان کر دے ہوندے ہیں نا آج کل ذاکر مولوی بڑے ہو کے کر دیں. حضرات ایک ضروری اعلان سنو.
ایک علی ناصر حسینی صاحب ہیں تلاڑا تو وہ تلاڑا صاحب ہی فرماتے اکثر اعلان کر دیں بابا جی یہ اعلان ٹرو کاپی ہے علامہ قبلہ سید نظر حسین شوری ڈنگے چڑھ بابا جی بڑے بزرگ بیٹھے ہو تائید فرما ان بچوں کو تو نہیں معلوم لیکن ایک بڑے عظیم عالم دین دو زبانیں گفتگو کر دیں اردو بھی تے پنجابی بھی او ممبر تے کھلو کے اپنی زندگی چلان کر دیوں نے آئے حضرات ایک ضروری اعلان سنو غیرت مند بن کے علی نو مان لو بے غیرت بن کے علی دی حویلی دی تلاشی لین دی کوشش نہ کرو کس عظمت مالک علی کس شان مالک علی جڑے مصرے میں ہون پڑھ لگا میں حق ادا کر لگا جنہیں جوگا میں اتنا حق ادا کر لگا اپنی اوقات پہ ساتھ نو ود کے گل کرن دی کوشش کر لگا زندگی دا پتہ کوئی نہیں کس عظمت مالک علی پہلے دو مصرے پھر اگلے دو مصرے پھر اگلے دو مصرے شیر کو کہنا چاہنا قرآن بس تیرا ہی گھرانہ ہے سہی اونچا نبی تو تیرا ہی گھرانہ ہے سہی قرآن بس تیرا ہی گھرانہ ہے سہی اونچا نبی تو تیرا ہی گھرانہ ہے سہی گھر عرش تے تیرا ہی پرانا ہے سہی کہتا تیرا بہلول دیوانہ ہے سہی ساری دنیا نو جیڑا بھی یہ رزق ملے میرے مولا تیری جتیاں دی خیرات ہے کیا بات ہے ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری مالک تو سلامت رکھے مالک توڑے وقتوں سلامت رکھے یقیناً توڑے وقت ہیں میں جان گھر سے اٹھ کر مجلس اعلیٰ میں آ کر بیٹھ جانا یہ وقت کی علامت ہے اگوں پھر بندے دے اپنے نصیب کی بات ہے بھئی سام لوے یا ضائع کر دے انہاں بادشاہ تے عطا کرنا ہے اگوں بندے آپ خطا کرنی تے خطاواں دا نتیجہ ہوندا ہے بندے تے زوال ہوندا ہے بندے تے زوال آ سکدا ہے حسین دے ذکر تے زوال نہیں آ سکدا ویسے میرا عقیدہ یہ بھی ہے کہ اگر ضمیر اللہ ہوئے بت پڑھن والے تے زندگی زوال نہیں آ سکتی کیونکہ عظیم ذکر ہے استوارث عظیم لو جی ایک دو شعر مزید حکم دی تعمیل ہے ایک میں تسبیح تو سنا والا ایک تسبیح میں کافی مجلسیں تھوڑے عزیزاں بچیاں سنا چکے چونکہ انٹرنیٹ دے دور ہے میں میرے بچیاں حکم کیتا ہے میں زیگم چھوڑی کہ میں اس کے حکم دی تعمیل کر کے میں ذات باقی ملاقات باقی جتنا میں پڑھ چکے ہاں اس تے بھی راضی رہنا جتنا میں پڑھ لگا اس تے بھی راضی رہنا ایک باجماعت صلوات پڑھو تو میں تسبیح تو سنا اچھا میں دوسری باری صلوات اس وجہ تو آکھنا بھئی اگر کوئی رکعت پیچھے رہ جاوے تو اگلی رکعت شامل ہو جائے بلند آواز نال صلوات علی مولا علی دم دم علی مولا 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 علی مولا علی دم دم لگتا کروڑ ماری آنکھوں جام جام علی مولا علی مولا علی دم دم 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 حق دا عنوان علی رب دی پہچان علی حق دا عنوان علی رب دی پہچان علی حق دا عنوان علی رب دی پہچان علی کردائے جگ تو سارے دور گم علی مولا علی مولا علی دم دم ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری کس عظمت مالک علی کس شان مالک علی علی دی عظمت
مقام خم غدیر ہوئے تے مبلغ محمد مصطفیٰ ہو حاجیاں دا مجمع ہوئے تے موضوع علی دی ولایت ہوئے سوال تو پھر ہوندہ ہے نا انجھے سمجھو مقام خم غدیر تے میں بھی کھلوتا تُسی بھی بیٹھے علی دی ولایت کس عظمت مالک علی بابا جی اگر پہلے دو مصرے پیارے طریقے نال وصول تساں کر لے وقت اگلے دو مصرے تے وقت اگلے دو مصرے پنجواں تے چھواں مصرا بڑا کمال مصرا کس عظمت مالک علی شعر کو کیا لگا علی دی زبان سونے رب دی زبان اللہ دا گھر میرے علی دا مکان بابا جی پنجویں تے چھویں مصرے تے میں پوری دنیا جتھے جتھے گیا ملکوں باہر گیا جتھے جتھے گیا ایک پنجویں تے چھویں مصرے دا کوئی عجیب جا میں لطف وصول کیتا ہے جڑی زبان پہلے مصرے تے نہیں بول سکی وہ پنجویں تے چھویں مصرے تے عدل غور کرنے کس عظمت مالک علی کس شان مالک علی شہد غور کرنا چاہنا علی دی زبان سونے رب دی زبان اللہ دا گھر میرے علی دا مکان علی دی زبان سونے رب دی زبان اللہ دا گھر میرے علی دا مکان ملا میرا سن کر کھول کے اعلان علی ہے نماز میری علی ہی حلال دین کچھ نہیں ہے بیان کچھ نہیں علی دے بغیر اسلام کچھ کسے دا کیا کچھ نہیں علی دیاں دیاں دریا کچھ نہیں مولا سلامت رکھے میرے برادر نو میرے ویر نو بہت پیارے خاندان دا فرد میرے واسطے فخر دی بات ہے انہوں نے بزرگاں نال بھی زندگی گزری اور انہاں نال بھی زندگی گزری بھائی عمران عباس امی صاحب تشریف لائن میرے بعد میں پڑھ کسے دا کیا کچھ نہیں بزرگاں دے جملے ایک کوڑو نہ پڑھ دے اسی چ بھی بڑا راز ہے کسے دا کیا کچھ نہیں علی دیاں شریف نوحاں تے دیاں دریا کچھ نہیں آدھا پیاں کائنات دی کل ہم غربت دا تے ہے دوجا نام سکینہ زندان دی ریت کو سمجھ لیا وہ جے زخمی پورا زندان دی ریت کو سمجھ لیا جے زخمی پیو دا سینہ جنہ سینہ تے ہائے حسین کر لیں اچھا رونیے تے رو کیا دیئے سجا تو پھرا میں مر بجنا ہے تے جڑا لگ سیا پار سفینہ رو کیا دیئے کر پفن نشان مٹا چھوڑے وہ متا آوے شمر کمینہ رون دے آؤ تے سون دے چھتیاں شرعیں چو رسول دی دھی کو چادر منگ دی گئی امتیاں مہیا کیتیوں یا سواریاں تے بطول سین دیاں مجبور دیاں چپ کر کے سوار ہو گئی قافلہ منزلہ تے کردہ کردہ حلب شہر دے باروں ہے اعلان ہوئے لوگوں حلب شہر آگئے ہر کئی نے سنے ہیں لیکن جی میں سین سکینہ سنے کرو کیا دیئے سجاد میں نو مار باپ کو اجازت گھنا میں ناڑ کی حویلی چونجنا چاہنی بسم اللہ آج سکینہ اجازت گھنا دینا اتھی آئین جتھے ماں کھلوتی آئی ہاتھ بن کے آدن دھی اجازت پہ منگ دی آئی بسم اللہ سکینہ ٹورو آئے لیکن کلی نہ ونجے اے مسلمان ہے نا
ہو سکتے تن تماچے نہ مارے مسلمان کون ہے قافلے دے نالو حرامی یہ بستی عمرہ القیس دی بستی آواز دے کے دیے جا ماں فضا نو نال لے جا سین فضا نو نال لے کے مین بازار دے مین چوکی چلی آدھی لوگوں تو نو پتہ ہوئے عمرہ القیس دی حویلی کیڑے پاس ہے اور جنہ ماتم کرنے والے بیٹھے ایک حرامی قریب آئے اس معصومہ نو تماچا مارن دا ارادہ کیتا کوئی مائی قریب کھلوتی ہے ہولیا ڈٹھا استا ہاتھ بدس آواز دے کیا دیا اس نو کوئی تماچا نہ مارے منو ہولیے تو کوئی یتیم بچی پہ لگ دی ہے بسم اللہ آ بچی تن عمرہ القیس دی حویلی پہنچا اتھے لے آئیے جتھے سین دی حویلی تا دروازہ چپ کر کے یتیم آمان باہر سکینہ بہ گئی پڑھنا شروع کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا جنہیں جو سین رباب تھی ماں مسلح تے بیٹھی ہے طلب کیا دی رباب تھی بھیڑ دروازے تے دیکھ ونی کون سوالیا کھلوت دروازے تی آئیے تے منہ تے ماتم کر دی واپس ولی اما کوئی سوالنے کوئی معصوم بچی ہے تو انہوں ملنا چاہ دیئے جلدی نال بلا کے لیا جلدی نال سین دی بان پیس اتھے لئے جتھے ماں مسلح تے بیٹھی ہے بسم اللہ اما اے بچی ہے آنکھی تے باویں سوکھی مسلح تو اٹھی ہے رو کیا دیا بسم اللہ بچی تو نہ کہہ دیا چتا نہیں جنہوں لوگ بازار اچ پتھر پہ مرے مجھے ماتم کر لیں جنہوں باغی پہ سرے دیں باغیاں کا نام آئے آواز دے کیا دیا نانی ہر کوئی باغی آکھے لیکن تو نہ آکھ تو میں نو نانی کیوں پہ یادی ہے اچھا وین کر کے یادی ہے پہچان یا نہیں میں کوئے نانی تکی آئی تھی برباد مدینہ سب چھوٹی قیدر ہے وہ آہدے ہیں وہ میڈا اصلی نام سکینہ اچھا وین کر کے آدھیے میں کون ندر نہیں آدھی ہے وہ مٹیاں تے پر نہیں لبدا پودا سینہ تے غازی دیلا شتے کول کھلو کے ریا چھڑک دا شمار کمی دو بین مزید اگر میں نو حکم نہ ہوگا میں ہو سکتا مضمون اتنے چھوڑ رہے ہیں 4 یا 5 منٹ کچھ مزید دیکھنا ہے میں اپنی دھی کہ توڑیاں دھیاں دی عزت دکھا دی 2 بین ہور کے دو تو معصوم ہے جی نہیں ماں کن گئی آئی سڑی ماں قید ہو کے توڑے بازار ہی چاہ گئی نالین نہیں سنبھلی سر تے چادرس مین بازار دے مین چوکی چاہیے اپنی دھی دا ننگا سر ڈٹس سر تو چادر لہا کے سین رباب دے پاسے سٹیس سر تے چادر رکھ بادشاہ دی دھیو کے وال کھول کے بازار کیوں آ گئی ہے سر تے چادر رکھن دا نام آئے اچھا وین کر کے آ دیئے میں کو نہ دے چادر اے اماں میں دا تھی گیا باں نقصانے اور ویکھ تو صحیح بغیر تاوچ وہ زینب دا سر وعدہ کیتا ہے 1-2 منزل اور بڑھاؤ میں بھائی جان دے حوالے میں مرکنا
مر جاواں کدی یہ وین نہ سناواں کہ وین کردیاں میں ممبر تے بہت آ جاوے سارا مضمون میں پڑھ نہیں سکدا بس کتھوں ہی میں وین کر لگا پیو نو روندی ٹر گئی میں کہ پیو نو روندی ٹر گئی جنہ وینا واسطے ساری محنت کر رہا ہاں اور ماتم کرنا ہے تمہارو دیکھ ٹر گئی حسین دے سینے تے سمن والی لو مل گئی زندہ سے سکینہ کو رہائی سجاد نے یہ کہتے ہوئے لاش اٹھائی پڑھ گئے ہتھا تے امام نے میت چاہے حقل مار کے ادن باقر لال وج اعلان کر حضرات ایک ضروری اعلان سن حسین دے سینے تے سمن والی سکینہ مر گئی کسے مسلمان جنازہ پڑھنا ہوئے جنازہ تیار ہے میرے تے سوال کرو کمر رضا سید کوئی مسلمان آئے یا کوئی نہ کیڑی حالت ہوئی کڑیاں لے ہتھاں تے غریب نے میت چاہے چند سپاہی پہلے گلی تے موڑ تے ولین تا ملین آواز دے کیا در سجاد ایک کیڑی شے چاہیے کیا قرآن چاہیے یا کوئی اور گٹھڑی آئی اچھا وین کر کے آدھر میں کون لوگو سجادہ دل میں مئی ہوئی میں جنہیں باتوں کرنے میں کون لوگو سجادہ دل میں مئی ہوئی میں جائی آدھا میں کون لوگو کر لو بیاتے ماتم دادا دے میں وہی ہوئی میں جائی آدھا میں کون لوگو سجادہ دل میں مئی ہوئی میں نچائی آدھا گٹھڑی نہیں جنازہ ہے میں ہاریلا للہیا گٹھڑی نہیں جنازہ ہے میں ہارے گا لائی آدھا جڑے رو پیو مانا بڑیا کا سلامت رکھے اور جنہ ماتم کرنے منو ریکھا ہے ایک سپاہی قریب آئے سجاد سجاد تو ستا کائنات وارث ہو تیرے پیو بھی غریب سڑوایا تو بھی غریب پہ سڑوینا ہے اچھا وین کر کے آدھر مسافر میں مدینے دا میں تھے اتنی غریبی ہے کفن دی جا سکینہ کو اللہ چولا کفن دیدہ سکینہ کو ہوا جولا سجدوں معافی مانگ کے میں مرشد آگی آخری وین کر لگا اس سے وین تریر دے حوالے ممبر نور دی ہماری لچھی جنہیں ماتم کر رہے ہیں محمد مصطفیٰ باہر نکلیں علی المرتضیٰ باہر ہیں آواز دے کدن سجاد کہ میری پوتری دا جنازہ میرے حوالے کر اپنی پوتری نو ہتھا تے جائے رو کیا دن معصومہ یہ چہرے تے نشان کہیں رو کیا دیے دادا کباتیاں کندہ تائیں پھر جنت پرسکون ماحول تائیں سکینہ نوے دکھ نہیں بھول سکدا سکینہ کیڑا دکھ اچھا رونیت رو کیا دیے علی اکبر دی جاگیر دے وچ